جی محترم ساڑھے قابل عزت امام چودھری شہزاد جٹ رئیس اعظم راول پنڈی ضلع راول پنڈی فخر پوٹوہار جناب نے پیش نظر جٹ صاحب بغیر ساکی دے پر میں خانہ جے ہوے تاکہ نہ ہوے تاکہ بنا تہاڈے سجن زمانہ جے ہوے تاکہ نہ ہوے تاکہ دل دی دنیا تو یار روتے تے اکھ دی دھرتی جبال شاہن شہر دا موسم اگر سہانا جے ہوے تاکہ نہ ہوے تاکہ کون پننا تے کون شاہ مزاج ہر کہیں دا دس چھڑے دے تاج سر تے سکندراں دا جے ہوے تاکہ نہ ہوے تاکہ لوگ تا ہن ویلا ٹپاون والے اساں تا عمراں دے سودے بازاں اے چار دے دا فقط یارانہ جے ہوے تاکہ نہ ہوے تاکہ جٹ صاحب اے تہاڈا شہر اے تہاڈے لوگ ان تہاڈا حق اے تساں تے وسو اگر راز نہ دا دیوانہ جے ہوے تاکہ نہ ہوے تاکہ